إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ وَحَمَلْنَاهُمْ فِي الْبَرِّ وَالْبَحْرِ وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ. وقال الله تبارك وتعالى: إن العزة لله ولرسوله وللمؤمنين ولكن المنافقين لا يعلمون. حضرات، سامعین و سامعات، آواز تھوڑی کھول دو. رمضان المبارک اور عید الفطر تو بعد اج دا خطبہ جمعۃ المبارک جو میں اور تساں حضرات جس دے اندر حاضر اور موجود ہیں، بعض دوستان دی فرمائش تے اور بعض احباب دی خواہش تے انشاءاللہ الرحمن میں اپنی اور تساں حضرات دی مادری زبان پنجابی اندر عرض کراں گا. دنیا دے اتے
اللہ نے ہر چیز دی تقسیم اپنی رحمت اور اپنی قدرت دے نال فرمائی ہے۔ کسے نو اللہ نے دولت عطا فرمائی اور اولاد تو محروم رکھیا، کسے نو اللہ نے اولاد عطا فرمائی اور دولت انتہائی محدود عطا کیتی، کسے نو حسن و جمال دے نال نوازیا لیکن انہوں علم دی دولت نال مالا مال ہون دی ہمت نہیں، کسے نو اللہ نے علم و عمل دے نال نوازیا لیکن او دا رنگ قد ایڈا دنیا دے ہاں نمایاں اور پسندیدہ نہیں، اور کسے نو اللہ نے کائنات دیاں بہترین نعمتاں دے نال نوازیا لیکن وہ دنیا دی سب تو بڑی دولت اور نعمت دولت ایمان اور ہدایت تو محروم ہے، اور کسے نو اللہ نے دنیا تے گزارے لائق کھان پین اور روٹی دا اہتمام او دے واسطے فرمایا لیکن او دین اور ایمان دی دولت نال مالا مال ہے، اور اسی طریقے نال کسے دے حصے حسن آیا، کسے دے حصے رزق آیا، کسے دے حصے اولاد آئی، کسے دے حصے ایمان آیا، کسے دے حصے اندر رب ذوالجلال دی طرفوں وہ دی قسمت اللہ دی قدرت کہہ لو کہ ذلت اور رسوائی آئی، اور دنیا تے اللہ نے جدوں عزت دی تقسیم فرمائی، احترام نو کائنات اندر میرے سونے سچے رب نے تقسیم فرمایا تو اے دی ترتیب کائنات دے رب نے آپ ہی قرآن اندر بیان فرما دیتی۔ دنیا دے اوتے اللہ تے عزتاں دا مالک ہے، او تے عزتاں دا خالق ہے، کائنات دیاں عزتاں دا رکھوالا ہے، کائنات نو عزتاں عطا کرنے والا ہے، اور دنیا تے سب تو زیادہ قابل عزت، قابل احترام، قابل ادب، قابل تقدیم اور قابل تقدیس اور تکریم ساری کائنات تو اچھی ہستی او خود رب ذوالجلال دی ہستی ہے، اور رب ذوالجلال تو بعد اس کائنات دے اندر سب تو زیادہ عزتاں والے، ادباں والے، شرماں والے، احتراماں والے، آبرو دے لائق اور ادب و احترام دیاں تمام حدود و قیود دے قابل اگر کوئی شخصیات ہے نے تے او اللہ دے پیغمبراں دی جماعت مقدس ہے، اور اللہ دے پیغمبراں تو بعد اللہ دے ولی، صحابہ کرام، اولیاء اعظام، محدثین، مومنین اور مجتہدین، ائمہ دین، فقہائے کرام، علماء اعظام، حفاظ، قراء، مجاہدین، غرض کے درجہ بدرجہ اللہ نے سب نو عزتاں والے بنایا ہے۔ ایک عزت وہ ہے جیڑی اللہ نے عام انساناں نو عطا فرمائی ہے، اور ایک عزت وہ ہے جیڑی کائنات دے رب نے صرف اہل ایمان نو عطا فرمائی ہے۔ میں عام عزت والیاں دی عزت دی گل بھی کراں گا، انسان دے عام احترام دی گل بھی کراں گا، اور میں انساناں وچوں مومناں دی عزت اور مومناں دے احترام دے حوالے نال بھی کچھ گزارشات تہاڈی خدمت اندر پیش کراں گا۔ یہ بات میں دیدہ دانستہ معاشرے دے حالات نو سامنے رکھ دیا ہویا عرض کرن لگا، کیونکہ ساڈے نزدیک کسی دی عزت اچھالنا،
کسے تے الزام لگانا، کسے نو رسوا کرنا، کسے نو بدنام کر دینا، اور کسے دی عزت نو بٹا لگانا، اور کسے دی عزت نو داغدار کر دینا، یہ جرم ہی نہیں سمجھیا جاندہ، بلکہ الٹا مسلمانہ دا معاشرہ اینو دلیری سمجھدا ہے، اپنا حق سمجھدا ہے، ہوشیاری سمجھدا ہے، اور اپنی سوادید دے مطابق اپنی چالاکی تصور کردا ہے۔ میرے اور تواڈے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اس عزت دے متعلق، انسانی وقار دے متعلق، انسان دے احترام دے متعلق ایسا بیان، ایسا پیغام اور ایسا احترام دا سبق میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دیتا ہے۔ حدیث پاک اندر آندا ہے، ہزارہ مرتبہ تسی سنیا ہے، لیکن میں اس گل نو جس رنگ اندر کرنا چاہاں گا، امید ہے میرا اللہ مینوں توفیق بھی عطا فرمائے گا تے تواڈے دلاں وچ اس گل نو انشاءاللہ داخل بھی فرمائے گا۔ میرے بھائی، میرے برادر، ذرا غور فرمایا جے، میرے آقا علیہ السلام مسجد نبوی اندر تشریف فرما لے، اور مدینہ المنورہ دا شہر جہانہ دی رحمت، نبیاں دے امام، پیغمبران دے سردار، سید ولد آدم، رحمت للعالمین، شفیع المذنبین، اور امام الاولین والآخرین، سید الثقلین، امام الحرمین، صاحب قرآن، ساری کائنات دے امام حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وازواجہ واولادہ وسلم، آپ تشریف فرمانے مسجد نبوی دے اندر، تے اگلی گل کرن تو پہلا ایک دعا کر کے اگے بڑھیے کہ پروردگار عالم تیرے واسطے کوئی مشکل نہیں، اللہ تو سانو ساریاں نو مسجد نبوی دی حاضری نصیب فرما۔ میرے بھائی، میرے برادر، آقا تشریف فرمانے تے صحابہ بھی میرے مصطفیٰ دے قریب بیٹھے نے، کتے صدیق بیٹھے نے، کتے فاروق بیٹھے نے، کتے عثمان غنی بیٹھے نے، کتے علی المرتضیٰ بیٹھے نے، شیر خدا بیٹھے نے، جناب سیدنا امیر حمزہ تشریف فرمانے، حضرت عباس تے عبداللہ ابن عباس موجود نے، حضرت عبداللہ ابن عمر موجود نے، اور کتے سعد، سعید، طلحہ، زبیر، خبیب، عبد الرحمن ابن عوف، اور حضرت ابو عبیدہ ابن جراح، غرض کے اس امت دے بہترین لوگ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے قریب تشریف فرمانے، اور ساڈا ایمان ہے وے گل کرنی انشاءاللہ بڑی تفصیل نال میں، ساڈا ایمان ہے وے کہ حضرات 14ویں رات دا چند بالکل صاف موسم دے اندر ستاریاں دے درمیان اونا نہیں چمکدا تے پھبدا جننے آمنہ دے لال صحابہ دے درمیان پھبدے سن۔ میرے تے تواڈے پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے تے باہروں ایک آدمی آیا، یہ دیہاتی آدمی ہے، پینڈو آدمی ہے، بدو آدمی ہے، گنوار ہے، اجڑ آدمی ہے، تے میرے آقا علیہ الصلوۃ والسلام ویندے کی نے، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ویکھیا اے بندہ آیا تے حدیث پاک دے الفاظ نے فجاء ربی فبال فی طائفۃ المسجد فزجرہ الناس فنہاہم رسول اللہ۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ویکھیا یہ بندہ آیا، پردہ ہٹا کے مسجد ایک کونے وچ بہ جاندا، صحابہ دوڑے ہی آندے نے، دوڑے ہی آندے نے، او بدبختہ یہ کی کرنا پیا، اٹھے تو یہ کیڑا کام شروع کر دیتا ہے، تو نہیں جاندا اے مدینہ شہر ہے، تو نہیں جاندا اللہ دے نبی موجود نے، تو نہیں جاندا اے مسجد نبوی ہے، تو نہیں جاندا اے دوجا حرم ہے، تینوں پتہ نہیں ہے مقدس جگہ ہے، اس سیوت قیام واسطے اللہ نے طے فرمائی ہے، ایک ہی کرنا ہے۔ صحابہ ڈانٹن لگ پے، صحابہ انہوں
ਝਿੜਕਣ ਲੱਗ ਪਏ। ਕੋਈ ਇਧਰੋਂ ਬੋਲਦਾ, ਕੋਈ ਇਧਰੋਂ ਬੋਲਦਾ, ਕੋਈ ਇਧਰੋਂ ਬੋਲਦਾ। ਸਹਾਬਾ ਨੂੰ ਗੁੱਸਾ ਆਉਣ ਲੱਗ ਪਿਆ। ਸਹਾਬਾ ਮੱਥੇ ਵੱਟ ਪਾਉਣ ਲੱਗ ਪਏ। ਆਪੋ ਆਪਣੀ ਅੰਦਾਜ਼ ਤੇ ਅਲਫਾਜ਼ ਦੇ ਮੁਤਾबिक ਇਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਨੇ ਇਹਨੂੰ ਡਾਂਟਿਆ। ਅਚਾਨਕ ਨਜ਼ਰ ਪੈ ਗਈ ਇਮਾਮ ਲੰਬਿਆ ਦੀ, ਰਹਿਮਤ ਰਸੂਲਾਂ ਦੀ ਨਜ਼ਰ ਪੈ ਗਈ। ਕਿਹਨਾਂ ਦੀ ਨਜ਼ਰ ਪੈ ਗਈ? ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਕੌਣ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਨਜ਼ਰ ਪੈ गई? ये रहमतुल लिल आलमीन नबी है। अल्ताफ हुसैन हाली अल्लाह तेरी कब्र मुनव्वर फरमाए। वो फरमाते ने वो नबियों में रहमत लकब पाने वाला, मुरादे गरीबों की बरलाने वाला, वो अपने पराए का गम खाने वाला, मुसीबत में गैरों के काम आने वाला, उतर कर हिरा से सूए कौम आया और एक नुस्खाए कीमिया साथ लाया। मिसखाम को जिसने कुंदन बनाया, खरा और खोटा अलग कर दिखाया। रब जिस पे बरसों से था जाल छाया, पलट दी बस कान में उसकी काया। वो बिजली का कड़का था या सोते हादी, वो बिजली का कड़का था या सोते हादी। अरब की जमीन जिसने सारी हिला दी, और एक ही आवाज में सोती बस्ती जगा दी। नई एक लगन सबके दिल में लगा दी। पड़ा हर तरफ शोर गोल ये पैगाम हक से, के जाग उठे दश्तो जबल नाम हक से। मेरे आका अलैहिस्सलाम दियां नजरां पै गई। आपने फरमाया की हो गया इन्हां बंदियां नूं, की गल है? सोहणिया एक बंदा पेंडू जिहा आया है, अनपढ़ आदमी है, देहाती जिहा बंदा, वो जट जिमींदार गंवार आदमी है। अल्लाह दे नबी इहनूं मस्जिद दे एहतराम दा नहीं पता। सोहणिया इहनूं मस्जिद दे अदब दा लिहाज नहीं। अल्लाह दे पाक पैगंबर इहनूं कोई इज्जत मस्जिद दी दा पास नहीं। ये नालायक आया ते आके मस्जिद नबी अंदर पेशाब कर लग पिया। मस्जिद एक कोने दे अंदर आके पेशाब कर लग पिया। हजूर किड्डा गलत काम कर रहा बंदा, किड्डी गलत हरकत कर रहा बंदा, किड्डी बड़ी बेअदबी कर रहा बंदा, किड्डी बड़ी मस्जिद की गुस्ताखी कर रहा बेबंदे बंदा, और किन्ना मस्जिद दे वकार दे खिलाफ काम कर रहा है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने सारियां गल्लां सुनिया। हदीस पाक दे अल्फाज ने फनहाहुम रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। आपने अपनी जुबान नबूवत नूं जुम्बश दी, आपने अपनी लिसान नबूवत नूं हरकत दी। आपने फरमाया साथियों इनू पेशाब कर लैण दिओ, मना ना करया जे, रोकया जे ना, टोकया जे ना, झिड़कया जे ना, डांटया जे ना, इनू आराम नाल पेशाब कर लैण दिओ। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने वेख्या जदों उस बंदे ने पेशाब कर लिया, आप अलैहिस्सलाम ने फरमाया पानी दे लोटे लैके आओ, पानी दे डोल लैके आओ। सहाबा पानी दे डोल लैके आए, आपने पेशाब दे उत्ते बहा दिते। सजनों दोस्तों नमाजियों साथियों मैं गल ये करना चाहना वा, एक पासे इंसान दा कम मामला है, एक पासे मस्जिद दा एहतराम है, एक पासे इंसान दी ये हरकत है, दूसरे पासे मस्जिद दा अदब है। मेरे आका अलैहिस्सलाम ने कटवाया नहीं, मसीतों कटवाया नहीं, इनू मरवाया नहीं और इनू कोई सजा नहीं दी। मेरे आका अलैहिस्सलाम फरमाते ने जे मस्जिद विच इहदी हाजत पूरी हुंदी है, इनू कर लैण दिओ। जानदा जो नहीं, इहदे इल्म विच नहीं, इनू पता ही नहीं
بچارے نو اور اینو اس مسئلے دی سوجھ بوجھ کوئی نہیں۔ ایک پاسے مسجد نبوی دا احترام ہے، ایک پاسے مسجد نبوی دی عزت ہے، ایک پاسے میرے پاک پیغمبر علیہ السلام دی مسجد دا وقار ہے۔ جان دے ہونا ہو رہا جگہ تے بندہ ایک نماز پڑھے تے ایک ہی نماز دا ثواب ملدا ہے، تے میرے آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ مسجد نبوی اندر میری ایس مسجد دے اندر نماز پڑھے گا، نماز ایک پڑھے گا، اللہ اپنی رحمت دے نال 1000 نماز دا ثواب عطا فرما دیں گے۔ اے ہے مسجد دنیا دا دوسرا حرم، پہلا حرم مکہ المکرمہ خانہ کعبہ کہ دوسرا حرم مسجد نبوی ہے۔ میرے پاک پیغمبر نے او مسجد نبوی، میں گل دے وزن نو بڑھان واسطے عرض کر لگا، او مسجد نبوی جے دے ایک کونے اندر میرے آقا نے فرمایا جنت دا ٹکڑا ہے، جے دی ایک حصے نو اللہ نے جنت دا حصہ قرار دے دیتا ہے۔ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، جے دے اندر جنت موجود ہے، اوتھے ایک انسان اپنی قضائے حاجت کردا ہے، اوتھے انسان پیشاب کردا ہے، میرے مصطفیٰ نے اوتھے بھی انسان دا خیال رکھے ہے، اوتھے بھی دا لحاظ رکھے ہے۔ یہ عزت ہے انسان دی، ایک پاسے مسجد نبوی دی عزت ہے، دوسرے پاسے نسل انسانیت دی عزت ہے، ایک پاسے مسجد نبوی دا احترام ہے، دوسرے پاسے انسان دے وقار دا تے او دے حقوق دا خیال ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے کوئی ایسا معاملہ نہیں کیتا، دسنا لوکاں نو ایسی والا قد کرمنا بنی آدم، اسی آدم دے بیٹے نو عزت عطا فرمائیاں نے، اسی آدم دے بیٹے نو عزتاں دے نال نوازیا ہے، اسی آدم دے بیٹے نو عزت عطا فرمائی ہے، اینو عزتاں تے ادباں تے احتراماں دے لائق بنایا ہے، اینو اشرف المخلوقات بنایا ہے۔ میرے سجنوں او میرے دوستوں بیلیو عزیزوں ساتھیوں نمازیوں اور میرے نمازی حضرات اور میری ماں بہنوں بیٹیوں، اسی تے کسے دی عزت نو داغ لاؤن لگیاں ایک سیکنڈ نہیں لگاندے۔ اے زبان دی چھوٹی جئی نرم جئی بوٹی جیڑی ہے نا، اے بڑے بڑے رشتیاں نو کٹ کے رکھ دیندی ہے، اے زبان دی نرم جئی بوٹی جیڑی ہے نا، اے بڑے بڑے تعلقات مضبوط بھی توڑ کے رکھ دیندی ہے۔ ایدا غلط استعمال کرے گا نا، عزتاں پامال کرے گا نا، الزام تراشیاں کرے گا نا، بہتان بازیاں کرے گا نا، زبان درازیاں کرے گا نا، اینا زباناں دے نال کسے دی عزت نال کھیلے گا، اینا زباناں دے نال کسے دے احترام دے خلاف جستجو کرے گا، یہ زبان کسے دی عزت دے خلاف چلے گی۔ یاد رکھ لا ہے تے نرم جویں گلاب دی پتی ہے تے نرم، لیکن اے ہیرے دا جگر چیر کے رکھ دیندی ہے۔ یہ زبان ہے تے نرم پر بڑے بڑے پہاڑاں تو مضبوط رشتیاں توڑ کے رکھ دیندی ہے، بڑیاں بڑیاں چٹاناں تو مضبوط تعلقات نو کھاڑ کے رکھ دیندی ہے۔ اس واسطے فرمایا وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم، اسی آدم دے بیٹے نو عزت عطا فرمائیاں نے، جنوں رب نے عزت عطا فرمائیاں تے ویکھنا میں اونوں ذلیل کراں تو اونوں ذلیل کرے، جنوں اللہ نے عزت عطا فرمائیاں نے، جنوں اللہ نے عزتاں دے نال نوازیا ہے، میں تے تو اونوں ذلیل کرن دیاں کوششاں کریے۔ سجنوں جملہ بڑا پارا ہے لیکن میں سمجھاؤن واسطے کہہ رہا ہاں، میرے ساتھیو جنوں اللہ نے عزت عطا فرمائی تے میں تے تو اونوں ذلیل کرن دی کوشش کریے، پھر خیال کر لیں اے مقابلہ تو اس انسان نال نہیں کر رہا، عزتاں دین والے رحمان نال مقابلہ کر رہا ہے، او عطا کر رہا ہے، تو گواؤں دیاں کوششاں کردا، او عنایت کر رہا ہے، تو برباد کرن دیاں کوششاں کردا ہے، او عزت بڑھا رہا ہے، تو عزت نو گھٹان دیاں کوششاں کردا ہے۔ اس واسطے میرے تے تیرے پاک پیغمبر علیہ السلام
ने फरमाया, हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह ताला अन्हो रवायत कर देने, रवायत सही मुस्लिम शरीफ दे अंदर है। इस तरीके नाल सहाबा कराम बैठे ने, सहाबा दा जमगठा लगा है। मेरे आका अलैहिस्सलाम ने सवाल फरमाया, आओ फरमांदे ने, अतदरून मल मुफलिस, दसो मैनू मेरे सहाबा मुफलिस बंदा कौन है, गरीब कौन है, कंगाल कौन है, कौन है अयालदार ते कंगाल ते गरीब आदमी ते फकीर आदमी। सहाबा ने समझिया अल्लाह दे नबी दुनिया दा सवाल कर रहे ने। अर्ज करदे ने, सोहणिया ये ते गल ही बड़ी सौखी जही है, ये ते सवाल ही बड़ा सौखा जिहा है। अल मुफलिसु फीना मल्ला दिरहम लहू वला दिनार। हजूर गरीब बंदा वही है जिहदे कोल पैसे ना होण, गरीब बंदा वही है जिहदे कोल कोई रकमां ना होण, गरीब बंदा वही है जिहदे कोल जायदादां ना होण, गरीब आदमी वही है जिहदे कोल कोई बैलेंस ना होए, गरीब आदमी वही है जिहदे कोल टका ना होए, पाई पैसा ना होए, वो गरीब आदमी है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने इंज करके सहाबा दे मजमे ते नजरां पाइयां। सहाबी आंदे ने जदों हजूर इंज नजरां पांदे सन, सारियां दे चेहरिਆਂ ते अल्लाह दी रहमत नाल नूरानियत पैदा हो जांदी सी। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम सहाबा दे दरमियान बैठे ने, और मैं बड़ी मोहब्बत नाल कहना चाहना, मैं बड़े प्यार नाल कहना चाहना, जब पास थे उनके अल्लाह के वली, जब पास थे उनके अल्लाह के वली, अबू बकर उमर उस्मान वली, जब पास थे उनके अल्लाह के वली, अबू बकर उमर उस्मान वली। इन जगमग जगमग तारों में, इन जगमग जगमग तारों में महताब का आलम क्या होगा, जब जुल्फ का जिक्र है कुरान में, जब जुल्फ का जिक्र है कुरान में, रुखसार का आलम क्या होगा। और खाई है कसम खुद कुरान ने, खाई है कसम खुद कुरान ने, असहाब के दौड़ते घोड़ों की, असहाब का जब ये आलम है, असहाब का जब ये आलम है, सरकार का आलम क्या होगा। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम आदियात ज़बहा फल मूरियात क़दहा फल मुगीरात सुबहा फ़असरन बिही नक़ा फ़वसतन बिही जमा। अल्लाह उन्हां घोड़ियां दियां कसमां खा रहे ने जिन्हां घोड़ियां दियां पुश्तां ते सवार हो के, मेरे सजनों दोस्तों अजीजों, जिन्हां घोड़ियां दियां पुश्तां ते सवार हो के अंसार ते मुहाजिरीन ने कुफर दी कमर तोड़ दी। अल्लाह उन्हां घोड़ियां दियां कसमां उठा रहे ने जिन्हां घोड़ियां ते सवार हो के सहाबा ने कुफर दे छक्के छुड़ा दिते। अल्लाह उन्हां घोड़ियां दियां कसमां उठा रहे ने जिन्हां घोड़ियां ते सवार हो के जनाब फारूक आजम रज़ी अल्लाह तआला अन्हु ते उन्हां दियां फौजां ने रूमो ईरान दियां ताकतां नूं पसपा करके रख दिता। खाई है कसम खुद कुरान ने, असहाब के दौड़ते घोड़ों की, असहाब का जब ये आलम है, सरकार का आलम क्या होगा। जब जुल्फ का जिक्र है कुरान में, रुखसार का आलम वार हो के जनाब फारूक आजम रज़ी अल्लाह तआला अन्हु ते उन्हां दियां फौजां ने रूमो ईरान दियां ताकतां नूं पसपा करके रख दिता। खाई है कसम खुद कुरान ने, असहाब के दौड़ते घोड़ों की, असहाब का जब ये आलम है,
سرکار کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے قرآن میں، رخسار کا عالم کیا ہوگا۔ میرے آقا نے اج نظراں دوڑائیاں، میرے پاک پیغمبر علیہ السلام فرما دے نے ساتھیو اے سوال دا جواب تانوں درست نہیں تسی دے سکے، اے سوال دا اے جواب نہیں۔ سونیا غریب بندہ تے ہوئی ہویا کردا جے کول پیسے نہ ہون۔ میرے آقا فرما دے نے نہیں بلکہ غریب عالم مفلس ہو۔ ساتھیو ذرا غور کرے آجے، میں عرض کرن لگا اپنے آپ تے میٹر فٹ کر لیا جے، اپنا آپ چیک کر لیا جے کتے اسی تے او غریب نہیں جیڑے میرے پیغمبر نے غریبان دا ذکر کیتا ہے۔ فرمایا عالم مفلس فی امتی الذی یاتی یوم القیامت، میری امت دا غریب بندہ جیڑا قیامت دے دن آئے گا، نیکیاں بڑیاں کیتیاں ہون گیاں اور نمازاں بڑیاں پڑھیاں ہون گیاں، حج بڑے کیتے ہون گے، روزے بڑے رکھے ہون گے، زکاتاں بڑیاں دتیاں ہون گیاں، اعتکاف بڑے کیتے ہون گے، عمرے طواف بڑے کیتے ہون گے، قربانیاں بڑیاں کیتیاں ہون گیاں، توبہ استغفار بڑی کیتی ہوئے گی، تلاوت و اذکار بڑے پڑھے ہون گے، یہ ساریاں نیکیاں لے کے آئے گا۔ جدوں اللہ دی عدالت وچ کھڑا کر دیتا جائے گا تے رب ذوالجلال دیاں عدالتاں لگ جان گیاں، عدالتاں کیسیاں سخت ہون گیاں۔ اللہ ذوالجلال نے قرآن چ فرمایا یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن لہ الرحمن لگیاں ہون گیاں، فرشتے بھی صفا دیاں صفا بن کے آ جان گے، سارے انسان بھی اللہ دے سامنے کھڑے ہو جان گے تے جبریل امین تے روح القدس بھی اللہ دے سامنے ہون گے۔ لیکن اللہ ذوالجلال والاکرام دی ہیبت دی وجہ تو، اللہ ذوالجلال دے ڈر دی وجہ تو، رب ذوالجلال دے وقار دی وجہ تو کوئی اللہ دے سامنے دم نہیں مار سکے گا، کوئی رب ذوالجلال دے سامنے اکھاں نہیں چک سکے گا، کوئی رب ذوالجلال دے سامنے نظراں نہیں پٹ سکے گا، کوئی رب ذوالجلال دے سامنے زبان نہیں کھول سکے گا، الا من اذن لہ الرحمن، جنوں اللہ اجازت دین گے وہ بڑے ادب تے احترام دے نال گل کرے گا۔ ایسیاں سخت عدالتاں ہون گیاں نا کوئی نہیں وارو بندا، اج جند نمانی دا لگی پیاس گھٹ ملدا نہیں پانی دا، سامنے ایک حوض دسدا نبی حقانی دا، پر پتہ نہیں ساقیے کوثر قیمت کی لائی اے چٹھی آسمانوں سرور اور پائیاں دے نالوں جوڑے اور پائیاں نو چھڈ دینا، سخیاں پراواں نے چھڈ دینا بچہ اس دن جڑدیاں ماواں نے، تے یاد نہیں کرنا کسے دوست آشناواں نے، بچے نو یاد نہیں کتھے گئی مائیا، اے چٹھی آسمانوں سرور احمد نو آئی آ۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ دیاں عدالتاں لگیاں نے، رب ذوالجلال دے سامنے ساری دنیا کھلوتی ہے، اے آیا نمازاں لے کے، اے حاجی آ گیا ہے، اے نمازی آ گیا ہے، اے تہجدہ پڑھن والا آ گیا ہے، اے نیکیاں دے انبار لے کے آ گیا ہے، اے نیکیاں دے ذخائر لے کے آ گیا ہے، اے حسنات دے ٹھیر لے کے آ گیا ہے، اور انہیں بڑے بڑے پہاڑاں دی طرح نیک عمال کیتے نے،
اجر و ثواب نال زمین و آسمان دے درمیان دے خلا تے فضاواں پر نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اجے ایدا فیصلہ نہیں ہوئے گا، ادھر ایک بندہ آ جائے گا کہے گا یا اللہ اینے میرے تے الزام لایا سی دنیا دے اوتے، اللہ ذوالجلال اینے میریاں عزتاں تے داغدار کرن دیاں کوششاں کیتیاں، اللہ اینے مینوں بدنام کیتا، اینے میری عزت نو بٹا لایا، اینے زبان نو چلا کے میریاں عزتاں برباد کیتیاں، کدے میریاں بیٹیاں تے الزام لایا، کدے میری ہمشیرہ تے الزام لایا، کدے میری ماں تے الزام لایا، کدے میرے تے بہتان بنیا، کوئی ادھروں آ جائے گا اللہ میرے تے ظلم کردا رہا، وہ ادھروں آ جائے گا عرش والیا اینے میرا مال کھا لیا، اللہ اینے مینوں گالیاں دتیاں، میرے تے تیرے پاک پیغمبر علیہ السلام فرما دے نے حقوق اللہ ادا کرن والا، حقوق اللہ دے معاملے چ نیکیاں چ سب تو اگے نکل جان والا، جدوں حقوق العباد دی واری آئی، بندیاں دے حق دی واری آئی نا، ادوں ایدا فیصلہ ہون لگا، کچھ نیکیاں پہلا بندہ لے گیا، کچھ نیکیاں دوسرا بندہ لے گیا، کچھ نیکیاں تیسرا بندہ لے گیا، حتیٰ کہ میرے پاک پیغمبر علیہ السلام فرما دے نے نیکیاں لے جان والے ایدیاں نیکیاں لے گئے، ایک خالی ہو گیا، ککھ نہیں رہا، آئی غریب اس امت دا ایک خالی ہو گیا، ککھ نہیں رہا اے دے کول، تے اجے بدلہ لین والے کہندے نے اللہ میں بھی بدلہ لینا ہے، اللہ میں بھی بدلہ لینا ہے، میرے پاک پیغمبر علیہ السلام فرما دے نے اللہ اینا مظلوماں دیاں بدیاں اور اینا دے گناہ اینا دیاں کوتاہیاں کٹھیاں کر کے اس نیک دے سر پا کے ثم توریا فی النار، اللہ انہوں جہنم اندر داخل کر دیں گے۔ لوکاں دیاں عزتاں نہ کھیلن والا، اے چھٹانکی جی زبان دی بوٹی تے کنٹرول نہ کرن والا، اینو اینج چرب چرب چلان والا اور لوکاں دی عزت نو کینچی دی طرح کٹن والا، انسانیت دی اور عزتاں نو برباد کرنا، یہ زبان نال بہتان بازیاں لانیاں تے زبان دے نال جناب لوکاں دی اوتے بہتان بن کے رسوا کرنا، یہ تے کام ہی منافقاں دا ہے، مسلماناں دا کام نہیں۔ تسی آکھو کہ لکھیا کتے میں، سن لو میں دو بات عرض کرا کہ میں اپنی بات مکمل کرا۔ اللہ ذوالجلال فرما دے نے ان الذین یرمون المحصنات، او لوگ جڑے پاک دامن لوکاں تے الزام لاؤندے نے اور جڑے مومناں تے الزام لاؤندے نے اور جڑے جناب انج کر کے پاک دامن عورتاں تے بہتان بندے نے، اللہ نتیجہ کیے رزلٹ کیے حاجی ہوے نمازی ہوے، بلکہ میں اتنے تک کہاں گا اور نبی دے پیچھے نمازاں پڑھدا ہوے، نبی دی مجلس وچ بیندا ہوے، مصطفیٰ دے نال چلدا ہوے، امام الانبیاء دے پیچھے نماز جمعہ ادا کردا ہوے، امام کائنات دے جمعہ دا خطبہ سندا ہوے، امام الانبیاء دے سفر وچ نال ہوے اور مصطفیٰ دی خدمت کردا ہوے، لیکن اگر مومنہ تے الزام لائے گا نتیجہ کیے لعنوا فی الدنیا والآخرہ، اے قرآن اللہ دا لعنوا فی الدنیا والآخرہ۔ اما جی عائشہ صدیقہ طاہرہ طیبہ رضی اللہ تعالی عنہا تے منافقہ نے الزام لایا، ایمان نہ دسو منافق نبی دے پیچھے نماز پڑھ دے سن کے نہیں؟ میرے مصطفیٰ دا خطبہ سن دے سن کے نہیں؟ امام الانبیاء دے نال سفر وچ جاندے سن کے نہیں جاندے؟ میرے پاک پیغمبر دی محفل وچ بیٹھ دے سن کے نہیں بیٹھ دے؟ اے ساریاں گلاں دے باوجود نبی دی بیوی تے مومنہ دی ماں جنوں اللہ نے دنیا تے عزتاں عطا فرمائیاں، اللہ فرما دے نے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم، اور دوسرے مقام تے اللہ فرما دے نے یا نساء النبی لستن کا احد من النساء، اور
تیسرے مقام تے اللہ فرما دے نے یا ایھا النبی، اے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام، تانوں اجازت نہیں تانوں دنیا دیاں عورتاں کتنیاں بھی خوبصورت لگن انہاں نوں طلاقاں نہیں دے سکدے۔ اے رب پابندیاں لا رہا ہے، اے اللہ پابندیاں لا رہا ہے۔ نبی دیاں بیویاں دے نال مصطفیٰ دے وفات تو بعد بھی کسے نوں نکاح کرن دا حق حاصل نہیں، اس واسطے کہ انہاں دی عزت دے تحت، انہاں دے احترام دے تحت، انہاں دے منصب دے تحت، پیغمبر نال انہاں دے تعلق دی وجہ تو، پیغمبر دی زوجیت اور پیغمبر دے حرم دی وجہ تو انہاں نال نبی دے بعد بھی کوئی نکاح نہیں کر سکدا، مصطفیٰ دے بعد پیغمبر دی بیوی نال کوئی نکاح نہیں کر سکدا۔ اس واسطے اینا شان اینا مقام اینا منافقاں نے الزام لایا ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے، اللہ ذو الجلال فرما دے نے لوئنو فی الدنیا والآخرہ ولہم عذاب عظیم، انہاں تے دنیا تے بھی اللہ دی لعنت تے آخرت وچ بھی اللہ دیاں لعنتاں، اور انہاں واسطے بڑا ہی وڈا عذاب ہے۔ میرے بھائی تین گلاں ثابت ہوئیاں قرآن دی اس آیت تو، کسے دی عزت تے داغدار کرنا، کسے دی عزت تے بٹا لگانا، کسے تے جھوٹا الزام لگانا نمبر ایک کام منافقاں دا، تے نمبر دو ایک کام کرن والے تے اللہ دی لعنت دنیا تے آخرت اندر، اور نمبر تین انہاں واسطے اللہ دا سخت عذاب ہے۔ اس واسطے سجنوں ایویں کسے تے الزام لا دینا، عزت مسلم دے اوتے عزت مسلم تے ڈاکے مارن دی کوشش کرنا اور کسے دی عزت برباد کر کے رسوا کرن دی کوشش کرنا۔ ایک حدیث پاک سن لو تو میں اپنی بات ختم کر دینا، آخری حدیث حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ جلیل القدر صحابی نے آدھے نے میں امام الانبیاء دے نال موجود سی تے جگہ دے پیر اپنی سواری تے سوار سن اور حج دا موسم سی، انج کر کے مکے دا شہر سی، میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے خطبہ ارشاد فرمایا اللہ انہاں ساریاں نوں مکے بھی لے جا، عرشاں والیاں مدینے بھی لے جا۔ اللہ ساڈا ایمان ہے مکہ تے مدینہ حج تے عمرہ پیسیاں نال نہیں تیری رحمت نال نصیب ہوندا ہے۔ عرشاں والے سانو مکے دی زیارت بھی نصیب فرما، مدینے دی زیارت بھی نصیب فرما۔ اسی تے دعاواں کردے ہاں اللہ مدت گزریے سکھ دیاں نوں جوگی سانگ بنان نوں جی کردا، اللہ مدت گزریے سکھ دیاں نوں جوگی سانگ بنان نوں جی کردا، تیرے گھر دے دوالے گھوم گھوم کے ساڈا پھیریاں پان نوں جی کردا۔ اللہ تیرا در دیکھو تیرا گھر دیکھو تیرے در وچ رکھ رکھ سر ویکھو، اللہ تیرا در دیکھا تیرا گھر دیکھا تیرے در وچ رکھ رکھ سر ویکھا، جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمرہ لنگان نوں جی کردا، اللہ مدت گزریے سکھ دیاں نوں جوگی سانگ بنان نوں جی کردا، تیرے گھر دے دوالے گھوم گھوم کے میرا پھیریاں پان نوں جی کردا۔ صفا مروہ تیرے شاعر نے ان الصفا والمروہ من شعائر اللہ فمن حج البیت او اعتمر فلا جناح علیہ ان یطوف بہما ومن تطوع خیر فإن اللہ شاکر علیم۔ صفا مروہ تیرے شاعر نے انہاں دوواں وچ منگیا اے شاعر نے بی بی ہاجرہ وانگو بے صبری دیاں پھیریاں پان نوں جی کردا،
اللہ مدت گزریے سکدیاں نو جوگی سانگ بنان نو جی کردا اللہ سچائی کوئی فریاد میری اللہ سچائی کوئی فریاد میری کر دے پوری آس مراد میری تیرے پاک نبی تو میں صدقے جان بس صدقے ہی جان نو جی کردا اللہ مدت گزریے سکدیاں نو جوگی سانگ بنان نو جی کردا تیرے کر دے دوالے گھوم گھوم کے ساڈا پھیریاں پان نو جی کردا اور کافی پاپ کما بیٹھا گل سنیا جے ذرا کافی پاپ کما بیٹھا میں حج کر کے شرمندہ ہاں مندڑے چج کر کے پلہ چک کے کعبے دے سینے تو پلہ چک کے کعبے دے سینے تو اے سینہ نال لگان نو جی کردا اللہ مدت گزریے سکدیاں نو جوگی سانگ بنان نو جی کردا اور میں بڑی محبت نال کہنا چاہنا وا میں بڑے پیار نال کہنا چاہنا وا میں بڑے ہی محبت دے انداز نال کہنا چاہنا وا میرا دل کردا میرا دل گردا سبز گنبد اکھیاں دے وچ پھردا میرا دل کردا میرا دل گردا سبز گنبد اکھیاں دے وچ پھردا جن ساری دنیا ٹھار دتی میرا بھی ٹھنڈ پان نو جی کردا میں دسنا چاہنا حدیث پاک دے الفاظ سن لو ذرا غور نال سنیا جے جا کے سنیا جے ہوشیار ہو کے بیدار ہو کے تے گل مکاواں مسلمان دی عزت کنی ہے مسلمان دا شان کنا ہے میں دسنا چاہنا میرے آقا علیہ السلام اپنی اونٹنی تے سوار نے نبی علیہ السلام نے صحابہ نو خطاب فرمایا آپ فرما دے نے ساتھیو جان دے ہو آ شہر کیڑا ہے سونے مکہ شہر ہے آپ نے فرمایا جان دے ہو مہینہ کیڑا ہے اللہ دے نبی حرمت والا حج دا مہینہ ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا جان دے ہو تاریخ کیڑی ہے اللہ دے نبی حج دیاں تاریخاں نے 8 9 10 اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا او لوگوں جویں اے شہر عزتاں والا ہے اے شہر حرمتاں والا ہے اے مہینہ عزتاں والا ہے اے مہینہ حرمتاں والا ہے ایویں ہی تواڈے سارے مسلماناں دی عزت احترام خانے کعبے بیت اللہ دے برابر ایدے نال دائی ہے مکے دی کوئی گستاخی کرے اسی برداشت نہیں کرتے مدینے دی گستاخی کرے اسی میدان میں آ جانے ہیں میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک مسلمان دی عزت اودا ہی جدا خانے کعبے دی عزت لیکن اسی عزت داغ لاؤن لگے ذرا سوچ دے ہی نہیں آخری جملہ کسے مسلمان دے متعلق کوئی ایسی گل کرن تو پہلا اے پوری حدیث دے انداز نو دیکھیا جے گل میرے مصطفیٰ نے کتھے کہی اور کس جگہ تے فرمائی مثال کیڑی دیتی اور پورا ماحول بنا کے گل کیڑی کیتی میرے آقا علیہ الصلوۃ والسلام نے احساس دلایا ہے کہ جویں مسلمانوں تواڈے دلاں 'چ خانے کعبے دا ادب و احترام ہے ایداں ہی تواڈے دلاں 'چ ایک مومن دا بھی ادب و احترام ہونا چاہیے اللہ کو دعا ہے اللہ سانو ساریاں نو اس معاملے اندر قرآن و سنت دے مطابق عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا وسيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له
وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.